منن والا ارمان ہے اس بندے تے جنہوں ٹکر دے ٹیسٹ دا پتہ ہے تے ذکر چ بولن دا نہیں پتا چھویں تاجدار ولایت فرمیندے نے میرا منن والا دو کم میری مرضی دے ایک مقام تے کر مالک دسو فرمایا تیرے گھر بیٹا جم پوے بیٹا پوتر جم پوے تے تو میری مرضی نال دو کم کریں پلے بن لے بات دوستوں بھی دسیں کم از کم دشمن بھی منن جو بادشاہاں دے نوکر بیٹھن کسی دوست نو جڑا مجلس وچ نہیں آیا پیغام لے جا ان جا کے دسی عمران کاظمی بادشاہ دا فرمان سنائی فرمان تے عمل کر بادشاہ کرم کر سن بادشاہ فرماندے تیرے گھر بیٹا جم پوے دو کم میری مرضی دے کر شالا کوئی چپ نہ رہے ساتھ دے جاوے بادشاہ کیڑا فرمایا تیرے گھر بیٹا جم پوے فرات دا پانی لے خاک شفا حل کر بچے نو گھٹی دے دے بادشاہ نتیجہ کیا نکلے گا مسکرا کے چھواں تاجدار ولایت فرمیندے حسین نو سوچے گا نہیں علی نو بھونکے گا نہیں شاباش وہ آئی نہیں جدہ ہاتھ نہیں اٹھیا ہاتھ لندی شمی بنا حیدری بہت شکریہ حسین بسم اللہ جی حسین نو سوچے گا نہیں علی نو جیڑا مرشد حسین نو سوچ دے اور بادشاہ علی نو بھونک دے او دی گھٹی چ مسئلہ ہے خبرات نہیں گئے یار ایک تھوڑا ساتھ ہو روے تو پھر ایک قصیدہ پڑھیے قبلہ محسن نقوی صاحب دی دھرتی ہے پڑھے لکھے لوگاں دی دھرتی ہے ایسی بات ہی نہیں بھی ضائع ہو جائے اور ایک جملہ بھی ضائع ہو جانا ڈیرے غازی خان گرد و نواز دے ازاداراں دے سامنے یہ توہین ہے ہو ہی نہیں سکتا لیکن ایک موضوع اج پڑھ کے جا رہے ہیں کم از کم 15 جمادی الاول سیدھا دبئی تو آسان جی وعدہ کیتا ہے بھائی اشفاق دا وعدہ ہی میرے خیال اسے دیاڑے میری فلائٹ ہے واپسی دی دبئی تو سیدھا جناب دی نوکری چاہتا رہا صاحب بادشاہ دا صدقہ نوکری ضرور اعلان جو ہو گیا 15 جمادی الاول جناب تھے نوکری ہو گئی اتو تائیں یاد رہا سی بھی کو موضوع پڑھیا گیا ویرون کربلا دے میدان اچ جیڑے خیمے نہ خیمے انہاں دے باہر ایک کنات ہے اجی میں کنات ہے کوئی تو موضوع سمجھے گا ایک کنات جو میں نا یہ میں کربلا دے باہروں خیمے دے باہروں کنات سر جی وہ کنات دے باہر ایک خیمہ ہے جنہیں امام حسین نے ڈیرہ بنایا اوکی گل لینا ڈیرہ بنایا امام حسین نے وہ ڈیرہ کیوں بنایا وہ اس واسطے بنایا بھی کوئی مہمان آوے تو اتھے مولا نو ملے سر جی کوئی نوکر آوے اتھے سردار نو ملے اس ڈیرے چ حسین مسند تے بیٹھن موضوع ہون شروع ہے حسین مسند تے بیٹھن ایک ہستی پارا دے رہی ہے جدا نا جون ہے ادھرا میرے فرنٹ والے بھرا پیچھے رہ گئے ذرا ایک ہستی پارا دے رہی ہے جس دا نام ہے جون حبشی نہیں سمجھے تو جملہ بدل کیا کہا جون علیہ السلام شکریہ جی حیدری آلی سرکار جون دے ہاتھ چ تلوار ہے کدے ادھر جا رہے کدے ادھر جا رہے پارا دے